لقد نصركم الله ببدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبنا پڑھو اللہم صل علی سیدنا ومولانا محمد وعلا آل سیدنا وصحاب سیدنا ومولانا محمد وبارک وسلم وصلی علیہ صلاة والسلام علیک یا رسول اللہ وعلا آلک وصحابک یا حبیب اللہ الصلاة پہلی نظری لٹ لیا ہماری سانو تیرے ہار سنگاراں قاتل نین تے ناگن زلفاں تے دوروں مارن ماراں تے کسے نوں کول نہیں کھٹکن دیتا آقا تیرے حسن دے پہرے آزم کلا تو ہی نہیں ایتھے ہو گئے نے قتل ہزاراں بعد از حمد و صلات نہایتی عزت لائق میرے ہادی عزیز بزرگوں میرے ساتھیوں تمام بندہ چیز سلام محبت پیش کرتا ہے اور دعا کرتا ہے جمعہ مبارک کی بابرکت نشست کے اندر مینو حق کوئی دی توفیق عطا فرمائے سانو سب نوں سن سنا کے حق نوں تسلیم کرن دی توفیق عطا فرمائے حضرات رمضان مبارک دا مہینہ اور اس کا جمعہ مبارک دوسرا جمعہ مبارک اس نشست کے اندر اسی آج موجود ہاں میں جس حوالے دے نال چند معروضات آپ دے نال گوشت گزار کرنیاں نے اوے غزوہ بدر کے حوالے دے نال میرے نبی کریم علیہ السلام دے اصحابہ دی جان ساری کیونکہ دو
جس کے اندر حال کے کائنات نے اپنے پیارے محبوب علیہ السلام کے غلاماں نوں فتح عطا فرمائی۔ دروازے کھولو، دروازے کھولو۔ حال کے کائنات نے اپنے محبوب علیہ السلام کے غلاماں نوں فتح نصیب فرمائی۔ ویسے تو یہ موضوع اتنا طویل ہے کہ سارے موضوع اگر ترتیب کے نال بیان کیتا جائے کم از کم 5-6 جمعے کی ضرورت ہے، لیکن اس مختصر وقت کے اندر میں چند باتاں آپ کے گوش گزار کراں گا۔ اصحاب رسول دا وہ جذبہ عشق، حضور کے صحابہ دا وہ قربانی کا جذبہ، دین کی خاطر جانا قربان کرنے کا جذبہ، اس کے حوالے کے نال میں چند باتاں آپ کے گوش گزار کرنی ہیں۔ نبی کریم علیہ السلام جس وقت مکہ المکرمہ کو مدینہ المنورہ کے اندر ہجرت فرما کے تشریف فرما ہوئے، مدینہ شریف کے اندر جڑے یہودی سن انہاں نوں میرے نبی کے آمن کی بڑی تکلیف ہوئی۔ یہودیاں کو تکلیف ہوئی تو یہودیاں نے مکے کے کافراں نال گٹھ جوڑ بنا لیا۔ آئے دن حضور کے متعلق، حضور کے اصحاب کے متعلق کہ مکے کے کافراں نے یہودیاں نے کوئی نہ کوئی سازش، کوئی نہ کوئی پلان بنانا، تو یہودیاں نے مکے کے کافراں نوں یہ مشورہ دیتا، اے پٹھی بار مسلمان نے تسی سارے اکٹھے ہو کے انہاں تے حملہ کر دو، اللہ بول دو اور انہاں نوں قید کر دو، انہاں نوں شہید کر دو، تاکہ اس روئے زمین تے اسلام دا چٹ اکھیڑ دتا جائے۔ ابو سفیان نے تجارتی لشکر تیار کیتا جس کے اندر پورے مکے کے لوگوں نے حصہ پایا، تجارت کا مال دیتا۔ نبی کریم علیہ السلام کو انہوں سازش کا پتہ چل چکیا سی اور مکے کے لوگ معاہدے بھی توڑ چکے سن۔ قریب لاجپال نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس تجارتی لشکر کا راہ روکن واسطے چند صحابہ نال لیا، کیونکہ انہوں نے تجارت کا فقط مقصد یہ سی کہ اسی تجارت اچھی کریں گے، پھر اس مال کی مدد کے نال اسی مسلمانوں کے خلاف مقابلہ کرنا۔ نبی کریم علیہ السلام نے ابو سفیان کے لشکر کا تعاقب کیتا، لیکن ابو سفیان بھی انہاں بعد کرنا پڑیا، وہ شاپی بن گئے، لیکن اس کا حالت کفر کے اندر تھا۔ انہوں نے بام لیا، جان لیا، پتہ چل گیا، ابو سفیان نے رستہ تبدیل کر لیا، اور اس کو پہلے اس نے ایک بندہ جس کا نام سی ساسا، اس کو نے 20 مسکال سونا دیتا کرایا کہ اس نے کیا جا کے مکے کے لوگاں نے ایک خبر پھیلا دے کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم واڑے تجارتی لشکر نوں ڈکنا چاہ رہے ہیں، اور جتنی جلدی ہوئے جا چلا جا۔ وہ ساسا چلا گیا، اس نے جا کے اعلان کیتا، المختصر ابو جہل کو جب پتہ چلیا، ابو جہل نے مہم نوں تیز کیتا تے انہاں ایک لشکر تیار
صحابہ کو جنگ کی ترغیب نہیں سی دلائی. ایک پاسے 1000 سن کافر اور ایک پاسے 313 میرے نبی دے صحابہ سن. حضور رستے میں نکال لیا نا. حضور کریم علیہ السلام نے اپنے سارے اصحاب جڑے نال سن انہاں نوں اکٹھا کر کے حضور نے انہاں دا مشورہ دیا. سب تو پہلے میرے نبی دا یارے گار یارے مدار خلیفہ برحق خلیفہ بلا فصل حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے. سبحان اللہ. عرض کرنے لگے یا رسول اللہ یا حبیب اللہ آپ ساڈے کولوں جنگ دا پھر مشورہ لیندے ہو. یا رسول اللہ میں آپ دا غلام صدیق اکبر اعلان کرنا آیا کریم نبی لجپال نبی سانو مال دینا پیا مال دیاں گے جان دی بازی لانی پئی جان دی بازی لاواں گے کہ اللہ دے پیارے محبوب ساڈا فیصلہ سن لو. یا نبی اللہ ساڈا کوئی فیصلہ ہے سانجینا ہے تہاڈی غلامی وچ مرنا ہے تہاڈی غلامی. کھڑے ہوئے انہوں نے بھی یہ ہوئی اعلان کیتا. حضرات گرامی نگر تیسرے نمبر پہ حضرت مقداد بن اسود رضی اللہ تعالیٰ عنہ ایک کھڑے ہوئے کہ کھڑے ہو کے عرض کرن لگے یا رسول اللہ یا حبیب اللہ تسی ساڈے کولوں مشورہ پہ لیندے ہو. یا رسول اللہ سی قوم موسیٰ دی طرح نہیں کہ جدوں جنگ دا ویلا آئے کہ موسیٰ دی قوم آکھے موسیٰ تو تے تیرا رب جا کے لڑو اسی گھراں وچ بیٹھاں گے اسی جنگ دے منظر ویکھاں گے. نا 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 یا رسول اللہ اسی تانوں چھپر دے وچ بٹھاواں گے اگے آپ لڑاں گے. یا رسول اللہ کے ہو کے آپ لڑاں گے. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے مزید فرمایا شیرونی مینوں مزید مشورہ دیتا جائے کہ حضرت سعد رضی اللہ تعالی سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ انصاری صحابی کھڑے ہوئے کہ عرض کرن لگے یا رسول اللہ مینوں انج لگدا ہے تسی چاہندے ہو کہ انصار صحابہ بھی اپنا مشورہ دین. یا رسول اللہ ساڈا بھی ایکو ہی اعلان ہے سونے جے تسی کہو گے کہ اسی اپنے گھوڑے دریاواں وچ ڈال دیا گے اسی پیچھے نہیں ہٹاں گے. سارا پیار زمانے دا تیرے پیار تمہارے دیوان جن جانے مٹھن مدنی سرکار تمہارے دیوان. یا رسول اللہ سی پیچھے نہیں ہٹاں گے. میرے نبی کریم کا چہرہ شاش و بشاش ہو گیا. اور نبی کریم علیہ السلام دے علماء میرے کریم نبی نے غزوہ بدر دے موقع دے بدر دے مقام میدان دے اندر جا کے پڑاؤ فرمایا نا. کریم آقا لجپال نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو پڑاؤ فرمایا کہ رب دی بارگاہ دے وچ التجا کی رب کریم بظاہر کافر زیادہ نے میرے غلام تھوڑے نے لیکن اے کریم رب یہ مٹھی بھر مسلمانوں اگر شہید کر دیتا گیا بلا توبت بعد ذالکا اے میرے کریم رب آج کو بعد پھر تیری عبادت کرنے والا بھی کوئی بھی زمین تے نہیں رہے گا. اللہ اکبر. میرے نبی نے دعاواں مانگیاں پھر رب کی طرفوں مدد دیاں بشارتاں آ گئیاں. رب نے وعدہ فرما لیا محبوبہ دوواں گروہاں وچوں ایک گروہ تے اسی تانوں فتح عطا فرماواں گے. دو گروہ کیڑے ہیں ایک جڑا مکیوں آ رہا ہے تے ایک ابو سفیان دا گروہ تجارتی گروہ جڑا شام دی طرف مکے دی طرف جا رہا ہے. انہاں دوواں گروہاں وچوں ایک گروہ دے تے ایک قافلے دے تے اسی تانوں مدد عطا کراں گے تے فتح عطا کراں گے. حضرات گرامی قدر بیلا قریب آ گیا. پہلی مدد اے ملی کہ جڑی جگہ تے کافراں نے ڈیرا لایا سی وہ جگہ کچی جگہ سی. اللہ کی طرف رحمت کی بارش ہوئی نا
اکٹھا ہو گیا یہ مدد مل گئی حضرات گرامی قدر اگے میرے کریم لجپال نبی دے علماء وہ ویلا آ گیا جنگ بدر دا دن آ گیا 17 رمضان مبارک آ گیا میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم صفا پہ سدیاں فرما رہے ہیں اپنے غلاماں دی صفا سدیاں کرا رہے ہیں کریم آقا دے ہاتھ دی اندر ایک تیر ہے اس تیر دے نال جڑا کوئی صحابی اگے پیچھے ہوندا ہے سرکار پیار دے نال تیر لگاندے نے تے سب دے اندر سیدھا کر دیندے نے سرکار دے ایک صحابی حضرت خاطب رضی اللہ تعالی عنہ او تھوڑے کے بعد سن سرکار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں دے پیٹ تے تیر لگایا کہ انہاں نوں سب دے اندر سیدھا کیتا تے انہاں نے عرض کیتی یا رسول اللہ یہ جڑا تساں مینوں تیر لگایا ہے مینوں ڈاڈی تکلیف ہوئی ہے مینوں درد محسوس ہوئی ہے میرے کریم نبی نے اپنا پیٹ مبارک ننگا فرمایا تے فرمایا اے میرے صحابی آ جا آج ہی بدلہ لے لے بدلہ لے جائے حالانکہ یہ جنگ دا مقام ہے ایتھے تے سرکار دے جانا پیش کرنیاں نے لیکن اللہ اکبر سرکار بھی جانتے سن میرے صحابی دے دل وچ کیڑا خیال ہے جدو حضرت حاتم قریب آئے نا حضرات میرے نبی کریم علیہ السلام دے جسم اطہر کو اپنے سینے نال لا لیا تے سرکار دے جسم اطہر کو چوم لیا تے نبی کریم نے فرمایا صحابی لینا تے بدلہ سی تے تو مینوں سینے پیا لانا ہے تے نالے میرے جسم دے بوسے پیا دینا ہے تے صحابی نے پتہ کی عرض کیتی عرض کرن لگے یا رسول اللہ مینوں انج لگدا ہو سکدا ہے میرا آخری ویلا ہوے میں چاہنا آیا دنیا کو جاواں تے مینوں اے نسبت مل جائے کہ میں سونے نبی دا جسم مبارک چوم کے آ رہا میرے تے جہنم حرام ہو جائے فرمایا اٹھو جنت کی طرف یعنی محمد عربی کی خاطر لڑنا ایک چیز جی میں جنت وچ جانا ہے کدھر جانا ہے حضرت عمیر بن حمام رضی اللہ تعالی عنہ انہاں نے عرض کیتی یا رسول اللہ کیا جنگ وچ اسی جاواں گے تے سانو جنت ملے گی سرکار نے فرمایا ہاں جنت ملے گی حضرت عمیر بن حمام دے ہاتھ دے اندر تھوڑیاں جیاں کھجوراں سن تے کھا رہے سن انہاں نے گرا چھڑیاں کہن لگے یہ میں ساریاں کھجوراں کھا گیاں تے وقت بڑے ہی گزر جائے گا میں جلدی کراں کہ ایک کھجوراں سٹاں تے نبی دی غداراں دے نال میں لڑاں میں تاکہ نبی دی خاطر شہید ہو جاواں حضرات گرامی قدر وہ جنگ دے اندر غصہ ہو گئے تے شہید ہو گئے تے نبی دے نام تے خون انہاں دا گرامی قدر ذرا جذبہ دیکھنا یہ تے بڑے صحابہ اکرام نے نا جڑے چھوٹی عمر دے صحابہ نے انہاں دا کیسا جذبہ آیا دو صحابی ایک دا نام معاذ ہے ایک دا نام معوذ ہے چھوٹیاں صحابہ بچیاں دا جنہاں دی عمر 10 سال تو گھٹ نہیں انہاں دا پہلے جذبہ اے کہ سرکار جس وقت کی جنگ تے صحابہ نال کھڑے ساڈے لشکر دا جائزہ لیندے سن جڑے بچے ہوندے سن سرکار واپس بھیج دیندے سن معاذ تے معوذ انہاں دواں بھائیاں بھی سرکار نے فرمایا واپس چلے جاؤ تسی بچے ہو اجے تسی جنگ دے قابل نہیں تے سرکار دے انہاں دواں غلاماں نے عرض کیتی یا رسول اللہ اے تے بچے آ تیرے عشق وچ پکے آ اے تے بچے آ تیرے عشق وچ کیاں پکے آ سونیا اساں نہیں جانا اسی تے گھروں ارادہ کر کے آئے ہاں بی بی کفرا دے بیٹے ہاں فرزاندا تے بی بی کفرا او بی بی تے او صحابی آئے جنہاں نے مدینہ شریف نوں جا کے جڑا مدینے چ پہلا جتھا گیا 6 بندیاں دا اے انہاں وچ ایک صحابی ہے جنہاں پہلے پیر مدینے دے لوکاں وچ حضور دا مکے جا کے کلمہ پڑھیا آیا یا رسول اللہ سی کفرا دے بیٹے
ہیں تے ساڈی ماں نے بھی سانو ایہی درس دتا ہے بیٹا دودھ تاں لال ہوے گا جے تہاڈیاں جاناں نبی دے نال لگ جان گیاں جنہیں نکے سے آپی سان حضرت معوذ کہنے لگے یا رسول اللہ اے معاذ کو تساں اجازت دے دیتی ہے اے تے میرے تو بڑا لیکن یا رسول اللہ جے طاقت دی گل آوے نا تے میں ایدے تو تگڑایا میں ایدے تو طاقت والا یا رسول اللہ جے ازمانا ہوئے تے کشتی کرا لو تے آپ فیصلہ کر لیا کشتی کرا لو تے آپ فیصلہ کر لیا اللہ اکبر میرے نبی نے فرمایا ٹھیک ہے آج کشتی ہوئے گی فیصلہ ہوئے گا یہ تے معوذ نے معاذ کی پشت تے کانڈ زمین تلا چھٹی تے معوذ کو بھی اجازت دیتی جائے گی جنگ وچ لڑن دی اللہ اکبر سرکار نے فرمایا میرے صحابہ آ جاؤ نا آج محبت دی کشتی لڑی جانی ہے آج میرے غلاماں نے کشتی لڑنی ہے حضرات گرامی قدر آج تے جڑے پہلوان نے کشتی لڑدے نے کس وقت لڑدے نے دنیا کی عزت بن جائے کس وقت لڑدے نے مال مل جائے انعام مل جائے واہ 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 معوذ کیسا عشق ہے اے کشتی فقط اس وقت لڑ رہے ہیں کہ جنگ وچ جائیے تے نبی دے نام دی شہادت مل جائے نبی دے نام دی شہادت مل جائے اللہ اکبر آج بھی کشتیاں ہوندیاں نے کدھر جناب وزیر اعظم کشتی ویکھدا ہے کدھر جناب ناظم ویکھدا ہے جناب والا وڈیرے ویکھدے نے کشتی واہ کشتی ویکھن والا نبیاں دا سردار ہے نبیاں دا سردار ہے کون ہے نبیاں دا سردار ہے جب کشتی لڑن لگے نا تے چھوٹے چھوٹے ہی ہوندے نے تے معاذ جڑے نے نا دکان وچ کہندے نے معوذ معاذ کو کہندے نے بڑے بھرا یار تینوں پتہ ہے تو ہے تے تگڑا ہے لیکن گھر اپنی کو بیٹھ کے وعدہ کیتا سی جنگ لڑنی ہے جاواں گے یعنی کدے کدے کانڈ لا لینا ایدے وچ سواد ہوندا ہے تے کدے کدے کانڈ لوا لینا ایدے وچ سواد ہوندا ہے جتن جتن ہر کوئی کھیڈ تے ہار کھیڈ فقیراں اجازت جا کے لڑو اچھا جس وقت صفا بڑھ گئی نا ادھر کافران کی صفا سامنے سان کہ حضرت ابو بکر صدیق خلیفہ بلا فصل انہوں نے پتہ کی دیکھا کافران کی صفا میں انہوں کا بیٹا ہے جڑا حضور دے صحابہ نال میرے نبی دے غلاماں نال اج لڑن آیا ہے کفر کی کرتا ہے حضرت ابو بکر صدیق نے پتہ کی عرض کی تھی یا رسول اللہ یا حبیب اللہ اجے جنگ تے شروع نہیں ہوئی جنگ دا کلیہ تے قاعدہ ہوندا ہے ایک بندہ ادھر ہوندا ہے ایک ادھر ہوندا ہے دو ادھر ہوندے نے دو ادھر جاندے نے تین ادھر ہوندے نے تین ادھر جاندے نے پھر جا کے گتھم گتھا ہو جاندا ہے یا رسول اللہ وقت بڑا گزر جائے گا یا رسول اللہ مینوں کدے اجازت دیو نا کافراں دیاں صفاں دے وچ مینوں میرا بیٹا پیا نظر آندا ہے یا رسول اللہ اجازت دیو میں پہلے جاواں اودی گردن اڑاواں اور اونوں دساں کہ محمد عربی میرے آقا نے جے آقا دی گل آوے اوتھے بیٹے نہیں ویکھے جاندے اوتھے بھرا نہیں ویکھے جاندے اوتھے پیار دا معیار بس محمد دی غلامی ویکھی جاندی
انک منی بمنزلتی سمعی والبصری والراسی، ابو بکر ٹھہر جا، تیری میں نو بڑی ضرورت ہے، تیرا تے میرا انج تعلق ہے جویں تو میریاں اکھاں بھی ہیں، میرے کان بھی ہیں، میرا سر بھی ہے، میرا پیار بھی ہے۔ جس وقت جنگ شروع ہوئی ادھر 3 بندے آئے، عتبہ، شیبہ اور ولید، کافر 3 آئے، رؤسائے مکہ دے وچوں، مکے دیاں وڈیریاں دے وچوں، ادھر سرکار دے جانسار انصار 3 صحابہ نکلے، انصار 3 صحابہ نکلے، انہوں نے پکاریا آؤ بھی ساڑھے مقابلے وچوں، انہوں نے للکاریا بھی محمد عربی دے شیر آگے نہیں، انہوں نے پوچھا تسی پہلے دسو کون ہوندے ہو، انہوں نے کیا اسی انصار ہوندیاں، انہوں نے کیا اسی کمیاں نہ نہیں لڑ دے، ساڑھی لڑائی وڈیریاں نہ، اے جڑے کافر ہوندے نے نا، انہاں دے وچ تکبر بڑا ہوندا ہے، ایک کمی تے اس طرح نہ بنائی رکھدے نے، حالانکہ عزت دا معیار رسول اللہ دی غلامی اور تقوی پرہیزگاری، ان اکرمکم عند اللہ اتقاکم، انہاں کیا سی کمیاں نہ نہیں لڑنا۔ حضرات گرامی قدر، میرے نبی کریم علیہ السلام نے انہاں غلاماں کو پیچھے بلایا تے ہن 3 شیر بھیجے سرکار نے، میں چلو انہاں دی گل مان لے، میرے نبی نے 3 غلام بھیجے، ایک ابو عبیدہ بھیجے، دوسرے اپنے غلام حضرت امیر حمزہ چچا بھیجے جڑے خدا دے بھی شیر تے خدا دے رسول دے بھی شیر، تیسرے ولیاں دے سردار میرے نبی دے ویر اساں سنیاں دے پیر مولا علی بھیجے، مقابلے دے اندر حضرت ابو عبیدہ آئے، شیبہ دے مقابلے دے اندر حضرت امیر حمزہ آئے، ولید دے مقابلے دے اندر مولا کائنات آئے، حضرات عتبہ کو حضرت امیر حمزہ نے شہید کر دیتا، عتبہ کو حضرت امیر حمزہ نے واسطے جہنم کر دیتا، شیبہ حضرت ابو عبیدہ دے مقابلے دے وچ آیا، کیونکہ حضرت ابو عبیدہ دا وہ 1.5 عمر دے سن، انہیں حضرت ابو عبیدہ کو زخمی کیتا، تے مولا علی جوان سن تے ولید بھی جوان سی، تے سرکار کائنات دے علماء خدا دا شیر ولید تے ایک کوئی وار کیتا تے انہوں بھی تے کر چھڈیا، تے حضرت ابو عبیدہ کی مدد واسطے چلے گئے، میرے نبی کریم علیہ السلام دے علماء انہاں شیراں نے کافراں واسطے جہنم کر دیتا، میرے کریم آقا دے علماء کتا لڑائی شروع ہو گئی، ایک پاسے 1000 کا لشکر، ایک پاسے 313 کا لشکر، بظاہر ویکھیا جائے تعداد بھی تھوڑی ہے، نیزے بھی ٹوٹے نے، تلواراں بھی پھٹیاں نے، لیکن اللہ اکبر ایک کیڑا معیار ہے جس معیار تے حضور دے صحابہ اتنی بڑی طاقت نال لڑدے نے پے، وہ ایک ہی معیار ہے، وہ اے معیار ہے کہ انہاں دے دل وچ آمنہ دے لاغ دا دتا ہے، ایمان دا جذبہ ہے، ایمان دا جذبہ ہے، اور دوسری طاقت کی ہے سرکار دی دعا ہے، جڑی سرکار نے منگی، ربا کہ اج اے شہید ہو گئے تا صبح قیامت میری عبادت واسطے کوئی بھی نہیں ہوئے گا، کہ رب نے وعدہ کیتا محبوبہ 5000 فرشتے آون گے، جنہاں نوں لوگ کمی سمجھدے نے، انہاں تیریاں غلاماں دے کندیاں نال کندیاں ملا کے جبریل بھی لڑے گا، میکائیل بھی لڑے گا، اسرافیل بھی لڑے گا، اسرائیل بھی لڑے گا، صحابہ کہتے ہیں اسی کسے دی توڑ کانا چاہتے ہیں، اجے اسی تلوار اٹھاندے نہیں، کی ویکھدے ہاں توڑ لے جاتی ہے، توڑ لے دی نظر آتی ہے، لان والا نظر نہیں ہوتا، کرتے بازو کا بندہ پہلے لے جاتا ہے، بازو لیندہ نظر آمدا ہے، لان والا نظر نہیں آمدا، گل کیے سرکار کے جانسار صحابہ نے انہاں دیا کندیاں نال رل کے کندھے ملا کے اللہ دے فرشتے آ جو پہ لڑ دے، اللہ دے فرشتے لڑ دے، حضرت عبدالرحمن بن عوف فرماتے ہیں واہ موت موت قربان جائیے بڑی قربانی تو، عبدالرحمن بن عوف فرماتے ہیں جنگ کا منظر ویکھ لیا سان تے میں ویکھیا میرے سجے
پاسے ماں دے تے کھبے پاسے ماؤ دے کہتے نے میرے دل وچ خیال آیا کہ بچے نے میرے سجے کھبے کدے کوئی بڑا صحابی میرے سجے کھبے ہوندا تے میں بھی سیف رہندا کہتے نے انہاں نیڑے آ کے پوچھیا چاچا ابو جہل کیڑا ہے چاچا ابو جہل کیڑا ہے چاچا ابو جہل کیڑا ہے حضرت عبد الرحمن بن عوف نے آکھیا خیر تے ہے کی گل ہے انہاں نے عرض کی سننا ہے گالیاں دیتا ہے وہ محبوب باری کو قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو چاچا سا سنیا ہے ساڑھے سرکار کے نال غداری کرتا ہے چاچا سی ہے تے چھوٹے ہیں سرکار دی امت وچوں سب تو بڑا فرعون ابو جہل ہے اسی اے دا مقابلہ کرنا ہے اینو اج واسطے جہنم کرنا ہے اینو دسنا ہے کہ تو جڈا بڑا فرعون بن جا نبی دے نکے نکے غلام ہی تیرے واسطے کافی نے سرکار حضرت عبدالرحمن بن عوف کہتے ہیں میں اشارہ کیتا ہو دیکھو او جدے ارد گرد پیرا لگے ہیں نا جڑا رجل پڑھ کے کافراں نوں بہاڑا پہ جنگ تے او ابو جہل کے حضرت عبدالرحمن کہتے ہیں میں کیویں کیا اتوے کتھم کتھا چلے تیزی دے نال چلے رستہ تے کوئی نہیں سی واہ تے کوئی نہیں سی کہ ابو جہل تک پہنچیا جائے لیکن علامہ اقبال کہتے ہیں جب عشق سکھاتا ہے آداب خود نگاہی جب عشق سکھاتا ہے آداب خود آگاہی کھلتے ہیں غلاموں پہ اسرار شہنشاہی جدو دل وچ عشق ہوئے نا پھر راواں آپے بن جاندیاں نے جدو بندے دی نیت ٹھیک ہوئے نا زلیخا جتنے مرضی تالے مار لے جے یوسف مڑ پوے تے تالے بھی ٹوٹ جاندے نے تے کنڈیاں بھی کھل جاندیاں دا ارادہ ہے آج بڑے کافر کمار نے حضرات انہاں نے عشق نبی لے آئے پتہ اے چلدا ہے پیا ایتھے قد دی ضرورت نہیں ایتھے بظاہر جسم تے طاقت دی ضرورت نہیں کافراں کولوں جتن دی بات ایک شے دی ضرورت ہے اوے نبی دی غلامی تے نبی دی محبت تے نبی دا عشق تے حضور دے نال محبت دا جذبہ اے جو جذبہ ہے جیڑا نکیاں نکیاں بچیاں نوں ابو جہل تے مسلط کر دیتا یہ جذبہ جڑا آج ختم ہو گیا تے تاں ہی اج کافر مسلماناں تے غلبہ حاصل کر رہے ہیں یہودی عادت سازش کر رہے ہیں قادیانی لعنتی پوری دنیا تے پھیل رہا ہے اور پاکستان دے وچ ہر کونے ہر پوسٹ تے ہر محکمے وچ قادیانی لعنتی اپنی سازش نوں پھیلا رہا ہے اور اسلام کے خلاف کام کر رہا ہے بظاہر وہ انہاں دے بندے جڑے نے مولوی بھی نے جس طرح ایک محمد علی مرزا ہے مرزا جیلوی جنوں اج کل دی نوجوان نسل ساڈی بھی بڑا سنتی ہے وہ بڑیاں سیدھیاں گلاں کرتا ہے حضرات ایک ہی کتاب یعنی دی نسل وچوں ہے انشاءاللہ واضح ہو جائے گا ایدیاں گلاں تے واضح ہے جیڑا آکھے وے جے قادیانی سانو کافر نہ کرتے سی کافر نہیں آکھاں گے حالانکہ مسئلہ انج نہیں مسئلہ انج ہے وے جیڑا نبی پاک نو ختم نبی نام نے آخری نبی نام نے وہ چاہے سانو کافر آکھے یا نہ آکھے ساڈا عقیدہ او پکا کافر تے جنگی ساڈا عقیدہ پکا کافر تے جنگی حضرات اج ایک قادیانی پھیل دے جا رہے ہیں یہودی ساڈے تے مسلط نہیں وجہ ایک اساں دنیا دی زندگی نال پیار کیتا ہے آمنہ دے لال دے نا دی خاطر مر مٹنا اسی اس تو ڈر گیا سرکار نے فرمایا صحابہ نوں کٹیا فرما کے فرمایا صحابہ ایک ویلا آئے گا کافر تانوں اچ بہا کے لے جان گے جویں دریا دا پانی ککھاں نوں بہا کے لے جاندا ہے صحابہ نے عرض کی
13 اساں آزاد چھکے چھڑا چھڑے نے یا رسول اللہ او کیسا وقت ہوئے گا چوکھے بھی ہوں گے تے ساڑھے تے کافر غالب آ جائیں گے سرکار نے فرمایا تو امن وہن دی بیماری لگ جائے گا کیڑی بیماری لگے وہن دی بیماری یا رسول اللہ کوئی نئی بیماری آئے گی نبی کریم نے فرمایا یہ وہن دی بیماری کوئی شوگر تے کوئی بلڈ پریشر والی نہیں یہ بیماری اے وے تسی زندہ رہنا پسند کرو گے تے موت تو ڈرو گے موت تو کی کرو گے ڈرو صحابہ نے جتنی بھی جنگاں جتنی نے انہاں دا واحد ماٹو کی آیا موت نال پیار کرنا یہ تو رومیہ دے اللہ بولیا نا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ تے سعد بن ابی وقاص نے رومیہ دے دربار دے وچ انہاں دے جرنیل نوں پرکار کیا کیا تھی اسی اپنی تلواراں دے نال اپنی کثرت فوج نال ساڈیاں پیراں دے وچ لغزش لینا چاہتے ہو تے سانو ڈرانا چاہتے ہو آؤ تانوں دسیے اننا مائی قوم یحبون الموت کما تحبون الحیات ساڈے نال حضور دے او غلام نے جڑے نبی دے نام تے مرنا اے پسند کرتے نے جویں تسی کافر زندہ رہنا پیدا ہو جائے چاہے مسلمان تھوڑے بھی ہوں پھر نہ قادیانیاں دی سازش کام کر سکتی ہے نہ عیسائیاں دی سازش کام کر سکتی ہے نہ یہودیاں دی سازش کام کر سکتی ہے حضرات ضرورت ہے اس عمل کی کہ دل وچ محبت رسول پیدا کی جائے اور حضور دی نسبت یا پیدا کیتا جائے اور سرکار دے صحابہ کی زندگیاں نو اپنی زندگیاں پہ سوار کیتا جائے اور سرکار دے صحابہ دی زندگیاں دی سیرت پڑھی جائے اور ویکھیا جائے کہ صحابہ دی تعلق داری دا معیار کی آیا صحابہ دی تعلق داری دا معیار خونی رشتہ نہیں سی ایک کوئی معیار سی نبی کا جو غلام ہے ہمارا وہ امام ایک کو معیار ہے ایک کو معیار ہے حضرت مصعب بن عمیر نے اپنے سکے بھرا نوں قتل کیتا سکے بھرا نوں بدر دے مقام پہ قتل کیتا ایک بھرا قیدی ہویا جدوں اس بھرا نوں ویکھیا نا بھی انصاری صحابی پیا بند ہے رسیاں نال قیدی پیا کردا ہے بھرا نے بھرا دے متعلق پتہ کیا کیا حضرت مصعب بن عمیر صحابی رسول نے کیا اے ابو زہر میرا جڑا بھرا ہے نا اینو ذرا پنڈیاں رسیاں نال بنی میری ماں کول بڑا سونا ہے چنگا بھلا فدیہ لوانے تے معاف کران گے جدوں ابو زہر نے اپنے بھرا مصعب بن دیا لفظاں نوں سنیا تے کہن لگا کدے کسے بھرا نے اپنے بھرا نے متعلق بھی انج دی وصیت کیتی ہے حضرت مصعب بن عمیر جلال اٹھائے فرمایا اوے چپ کر جا تو میرا بھرا نہیں میرے بھرا او جڑے نبی دے غلام میرے بھراؤں نے میرے سونیا من موڑیا میرے سونیا من موڑیا میرا تن زبان نل پڑھو تے صحیح مت زبان دی راہ دل وچ بھی آ جائے آنکھوں میرے سونیا من موڑیا میرا تر بدر تیرے واسطے تیرے دشمنا نال دشمنی تیرے دشمنا دشمنی میرا ہر سجر تیرے واسطے آنکھوں تیرے دشمنا بڑھیاں معافی ہے بیماراں معافی ہے جڑے جوان نا جنہاں آکھی یار تو گانا سنا دے طرح طرح دے سنا دے گیت گا تے انہاں دے نال لگا رمضان دا مہینہ ہوئے تے نبی دی نعت پہ پڑھدا ہوئے وہ زبان پہ فالج نہیں ہوتا آنکھ تیرے دشمنا نال دشمنی
عطا فرمائے.